حدیث سنا دیا بخاری دی حدیث ہی نمبر 5445 حدیث دا نمبر 5400 آمنہ دے لال جناب محمد اور ٹولے نہ سنیا کر قرآن دی آیتاں سنیا کر میرے آقا جناب محمد صلی اللہ جمعے والے دن درود تے ویسے ہی پڑھنا چاہیے تے تسی ایڈے ٹھلے تے مٹھے ہیں تے ہولی درود پڑھ دے اچھی کہو جناب محمد اینج طرح کھلو ایویں چھل آئے جی میں سمندر پانی دی چھل پہندی ہے میرے آقا جناب محمد کیا بات ہے ایک باری پھر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تصبح کل یوم سبع تمرات اجوا سبحان اللہ اللہ ساڑی قسمت فرمائے اللہ سانو اجوا مدینے دی اجوا کھجوراں کھوائے من تصبح کل یوم سبع تمرات اجوا لم یضرہ فی ذلک اليوم سم ولا سحر ہائے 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 اور ڈیکا نہیں نکل جاندیاں مدینے دا نام سن کے خدا دی قسم چیخاں نکل جاندیاں نے آقا فرماندے نے جڑا بندہ صبح صبح سویرے سویرے مدینے دیاں 7 اجوا کھجوراں کھا لے کنیاں کھجوراں کتھوں دیاں تے جے نہ لبھن تے پھر چونیاں دیاں ہی کھا لوے علماء نے لکھے ہے بازاروں لے کے کوئی بھی 7 کھجوراں کھا لے کھجور ویسے رب نے بڑی شفا رکھی ہے کی ہوئے گا لم یضرہ فی ذالک الیوم سم ولا سحر جڑا بندہ دمی دمی صبح صبح سویرے سویرے اوے 7 کھجوراں یا اجوا کھجوراں کھا لے گا شام تو لے کے صبح تو لے کے شام تک پورا دن نہ او دیتے جادو اثر کرے گا نہ دنیا دا کوئی زہر اثر کرے گا زہر تو بچنا چاہتے ہو جادو تو بچنا چاہتے ہو تے صبح 7 کھجوراں کھا لیا کرو اللہ اور بھی کئی بیماریاں کو بچا لیں گے تے دعا کرو جی اللہ مدینے لے جائے تے اوتھے بھی کھاواں گے تے لے کے بھی آواں گے تے آپ بھی کھاواں گے تے اپنے یاراں نوں بھی اپنے بیلیاں نوں بھی اپنے سجناں نوں بھی کلے نہ کھایا جے کھواؤ گے نا بیلیاں نوں تے پھر تے تسی چھتی مدینے جاؤ گے اللہ تھانوں لے جائے یا اللہ جڑے نہیں بول دے نا اے 2024 وچ جا نہیں میں بلکہ کہنا 34 وچ جاڑ 24 تے آ گیا یا اللہ جڑے اچھی بولن انہاں نوں 2023 وچ ہی لے جا اللہ انہوں نے ویزے لا دے اچھی آمین کہہ دیو اللہ سب نو مکے لے جا مدینے لے جا اور جدوں کنداں دشن مدین دیاں سنوا بابا وے کتھوں آ کے بولنا پیا نعرہ تکبیر ہو اور جدوں کنداں دشن مدین دیاں اے بابا رونق جلسے دی خدا دی قسمیں اور جدوں کندا دشن مدین دیا تیاں ساریاں ٹھر دیا بول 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 ذرا جدوں کندا دشن مدین دیا تیاں ساریاں ٹھر دیا
جدا جدا سینہ ٹھریا وہ سن کے بولے مدینے دا نام، جدا سینہ نہیں ٹھردا، جدے سینے اندر کفر ہے، بغض ہے، نفاق ہے، او ظالم نہ بولے، جدا سینہ بغض تے کفر تے نفاق تو پاک ہے، جدے سینے چ مدینے دی محبت ہے، مدینے والے دی محبت، ذرا مل کے کہو نا، جدوں کندا دشن مدینے دیا، یا اللہ تین واسطہ ہی سانو سارے نو لے جا، چھتی لے جا، اسی بڑے اداس ہاں، اور جدوں کندا دشن مدینے دیا تیاں ساریاں ٹھر دیاں سین دیا سین دیا سین دیا، اللہ ہی تے کڑی روک دینی سی، جدوں کندا دشن مدینے دیا، اے جدوں کندا دشن مدینے دیا، ہائے ہائے ہائے، اور جدوں کندا دشن مدینے دیا تے ساریاں ٹھر دیاں سین دیا، دلوں اسد تے بغض تے کین دیا، واہ رگڑ مجائیاں ہوندیاں میں محبوب خدا دیاں گلیاں وچ، محبوب خدا دیاں گلیاں وچ، جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں دھو دھو کے، کیا خوب صفائیاں ہوندیاں نے، اور جدو روزہ اطہر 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 اطہر، جدو روزہ اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، اور جدو روزہ اطہر نظر پوے، جدو روزہ اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، بے نور کھانو اور نظر پوے، ایک دم روشنائیاں ہوندیاں